International Islamic Research Center. دنیا کے اے مسافر منزل تیری قبر ہے، منزل تیری قبر ہے، منزل تیری قبر ہے، طے کر رہا ہے جو تو 2 دن کا یہ سفر ہے، منزل تیری قبر ہے، منزل تیری قبر ہے، دنیا کے اے مسافر۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلی اللہ علیہ وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ فلما قضينا عليه الموت ما دلهم على موته إلا دابة الأرض تأكل من سأته
فلما خر تبينت الجن أن لو كانوا يعلمون الغيب ما لبثوا في العذاب المهين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ خالق ارض و سما، مالک کائنات، رب ذوالمنندہ بے شمار بار شکر ہے کہ جس ذات کبریا نے مینوں اور تانوں اپنے گھر دے اندر اپنی بندگی دے طریقے اختیار کرن دی اور اپنی بندگی دے انداز عبادت اختیار کرن دی توفیق عطا فرمائی ہے. رب کائنات مینوں تانوں سب نو اللہ سونا اس دنیا وچوں ایمان دی سلامتی نال رخصت ہون دی توفیق عطا فرمائے. رب کائنات میرا اور آپ سب دا خاتمہ ایمان تے فرمائے. انتہائی باوقار ساتھیو، جو آیت قرآن مجید دی میں تلاوت کیتی ہے، اس آیت کریمہ دے اندر رب کائنات نے دنیا دے انتہا درجے دے طاقتور انسان دی موت دا تذکرہ کیتا ہے. رب کائنات نے اس عظیم ہستی جو اللہ دا رسول بھی ہے اور دنیا دا سب تو زیادہ طاقتور انسان ہے، نہ اس تو پہلے اتنا عظیم الشان طاقتور انسان آیا ہے، نہ قیامت تک ایسا کوئی طاقتور انسان آئے گا کہ رب کائنات نے شرارت، خباثت اور فساد دے سر چشمے شیطانہ نو بھی رب کائنات نے اس دے زیر سایہ کر دیتا. رب کائنات نے انہاں شیطانہ تے بھی تسلط عطا فرمایا کہ انتہا درجے دے خبیث الفطرت ہستیاں بھی رب کائنات نے اس دے تابع کر دیتیاں، تاکہ دنیا دے اندر اس دا وقار، اس دی طاقت ساری کائنات تو بلند و برتر ہو جائے. کوئی اس دے مد مقابل نہیں. ہر انسان دا سب تو بڑا دشمن شیطان ہوندا ہے. انسان بسا اوقات ہر ایک نال مقابلہ کر لیندا ہے، مگر شیطان دے داؤ پیچ دا، شیطان دے مکر و فریب دا شکار ہو جاندا ہے. مگر رب کائنات نے اس عظیم ہستی نو، دنیا کائنات دے شیطانہ نو اس دے تابع کر دیتا. ساری کائنات دے شیطان اس دے رحم و کرم تے جس نو چاہے بیڑیاں زنجیراں دے اندر جکڑ دے، جس نو چاہے عذاب دے دے. اتنی طاقت والا انسان کہ رب کائنات نے، اللہ دا قرآن فرماندہ ہے کہ دنیا دی سب تو سخت ترین دھات تانبا ہے. اللہ نے اتنا طاقتور اس نے بنایا. وَأَصَلْنَا لَهُ عَيْنَ الْقِطْرِ کہ سیدنا سلیمان علیہ السلام تانبے دے چشمے، تانبے دے ذخائر انہاں دے ہاتھ دے اندر اس طریقے نال نرم ہو جاندے سن، اس طریقے نال انہاں دے ہاتھ دے اندر آن کے موم ہو جاندے سن جیسے پانی دے چشمے ہوندے نے. اتنا طاقتور رب دا قرآن فرماندہ ہے. علمنا منطق الطیر، اللہ رب العزت نے سید سلیمان علیہ السلام نو پرندیاں تک دیاں بولیاں سمجھا دیتیاں. پرندہ جس درخت تے بیٹھا ہے، جو بات کردہ ہے، کوئی پرندہ بھی درخت تے بیٹھ کے، کسے جنگل دے اندر بیٹھ کے سلیمان علیہ السلام دی شکایت نہیں کر سکتا، سلیمان علیہ السلام دے خلاف کوئی لفظ نہیں بول سکتا. اتنا طاقتور انسان
انسان اتنا طاقتور انسان کے پرندے بھی اس دے تابع اللہ نے کر دیتے نے، جن و شیطان اس دے تابع کر دیتے نے، اور رب کائنات نے ہوا نو اس دے مسخر کر چھوڑیا ہے، اور رب کائنات نے اتنی طاقت، اتنی حس، اتنی قوت اور اتنا رب کائنات نے اختیار و اقتدار دیتا ہے کہ صحرا دے اندر بولن والی چیونٹی دی بول نو بھی سیدنا سلیمان علیہ السلام سن لیندے نے۔ دنیا تے کوئی اتنی طاقتور ہستی نہیں آئی، طاقتور بھی اور اللہ دا رسول بھی، روحانیت دے اعتبار نال حضرات ساری دنیا دے ولیاں نالوں بلند و برتر، ساری کائنات دے اتقیاء اصفیاء، ساری کائنات دے صلحاء بارارا، ساری کائنات دے نیکوکار کٹھے ہو جان، سلیمان اللہ دا نبی و رسول ہے، ساری کائنات دے نیکوکار اللہ دے رسول، اللہ دے پیغمبر دی عظمت اتنی ہوندی ہے، شان اتنا ہوندا ہے، مقام اتنا ہوندا ہے، وقار اتنا ہوندا ہے کہ ساری کائنات دے صلحاء پیغمبر دی ایک رات دی ایک تسبیح دا بھی مقابلہ نہیں کر سکتے۔ اللہ نے روحانیت اتنی دیتی، نبوت دیتی، اور دنیا دی بادشاہت طاقت اتنی دیتی کہ رب دا قرآن آخدا ہے کہ ہوا تک اس دے مسخر، دنیا دی کمزور ترین مخلوق چیونٹی جس نو کوئی آلات لگا کے بھی اس دی بات نہیں سن سکتا ہے، اس دے اشارے نال قیافات لگا سکتا ہے، اس دی بولی نہیں سمجھ سکتا، مگر اتنا طاقتور اللہ نے سلیمان علیہ السلام نو بنایا، ایک چھوٹی جی مخلوق، چھوٹی جی ادنا جی اللہ دی مخلوق چیونٹی بھی اگر صحرا دے اندر گفتگو کر دی ہے، اللہ نے اس دی گفتگو نو بھی سیدنا سلیمان علیہ السلام دے کناں دی زینت بنا چھوڑے۔ اتنا طاقتور رب کائنات نے سیدنا سلیمان علیہ السلام دی ان آیات دے اندر موت دی کیفیت دس کے دسے ہے کہ لوگوں کوئی دنیا دا بڑا طاقتور انسان ہوئے، کوئی دنیا دا بہت زیادہ طاقت والا ہوئے، اس نو جنوں انس تے اقتدار و اختیار حاصل ہو جائے، انہوں درختوں دے بیٹھن والے پرندیاں دا بھی حکمران بنا دیتا جائے، ہوا جیسی مخلوق بھی اس دے تابع کر دیتی جائے، حشرات الارض وچ چیونٹیاں تک بھی بولن تے دے کناں دے اندر او دی آواز پہنچا دیتی جائے۔ رب دا قرآن آخدا ہے سنو لوگو کہ اتنی بڑی طاقتور ہستی بھی اللہ دی بارگاہ دے اندر محتاج ہے، بے نیاز نہیں، رب دے حکم دے مقابلے اس دی کوئی حیثیت نہیں ہے۔ اتنا بڑا طاقتور انسان بھی اپنے سانس دی ڈوری تک دے اندر محتاج ہے، اتنا بڑا طاقتور انسان بھی اپنے کردار و اعمال دے اندر اس رب دی ہستی دا محتاج ہے، اتنا بڑا قوت والا انسان بھی اپنی زندگی دے ایک ایک لمحے دے اندر اس مالک کائنات دا محتاج ہے۔ دنیا دی بڑی تو بڑی طاقت بھی اس مالک دے مقابلے دے اندر کوئی حیثیت نہیں رکھتی ہے۔ ساری کائنات تو زیادہ طاقتور ہے تو میرے رب دی ذات ہے۔ دنیا کائنات نو پیغام دیتا ہے کہ جدو سلیمان علیہ السلام نو اساں اتنا طاقتور بنا دئیے پھر بھی اتنا محتاج ہے، اتنا محتاج ہے کہ ساڑھے کسی بھی کیتے ہوئے فیصلے دے مقابلے دے اندر سلیمان علیہ السلام دی طاقت کوئی حیثیت نہیں رکھتی۔ اللہ نے قرآن مجید دے اندر ایک مقام تے فرمایا، اور صحیح بخاری شریف کتاب الانبیاء ہے، اے اتنا طاقتور انسان، جنوں انس تے طاقتور بادشاہ ایک دیہڑے اپنی مجلس دے اندر بیٹھ کے کہنے لگے، بخاری شریف کتاب الانبیاء ہے کہ میں راتی اپنی 70 بیویاں دے پاس جاواں گا اور 70 شاہ سوار پیدا ہوئے گا، 70 میرا نوجوان لڑکا صحت مند تنو مند پیدا ہوئے گا، مجاہد فی سبیل اللہ پیدا ہوئے گا۔ یہ دنیا دے طاقتور انسان، اور صرف طاقتوری نہیں، اللہ دا نبی ہے، ایک آرزو کیتی ہے، تمنا کیتی ہے کہ 70 بیویاں نے، 70 بیویاں دے پاس جاواں گا، 70 میرا پتر پیدا ہوئے گا۔ یہ کہہ دیتا، قریب دا ساتھی بیٹھا ہے، اس نے آکھا انشاءاللہ کہہ دیو، توجہ کرنا، انشاءاللہ کہہ دیو۔
پیغمبر ہے تو، طاقتور ہے تو، جن و انس دا بادشاہ ہے تو، ہوا تیرے تابع ہے، دنیا دی سخت ترین دھاتاں رب نے تیرے ہاتھ دے اندر موم کر دیتیاں نے، پرندیاں دیاں بولیاں جان دے ہو اور چیونٹیاں دیاں بولیاں سمجھ دے ہو، ہد ہد جیسے چھوٹے جائے پرندے بھی تہاڈی نگاہ تو اوٹھر نہیں ہو سکتے ہیں۔ سن لو انشاءاللہ کہو اگر اللہ دی مرضی ہوئے گی تو بیٹے ہوں گے، اللہ دی مرضی ہوئے گی تو بیٹے ہوں گے۔ سیدنا سلیمان علیہ السلام دی زبان تے جملہ جاری نہ ہو سکیا، باوجود یاد دلان دے انہاں دی زبان تے نہیں آئے۔ اور لوگوں سنو، اللہ رب العزت دنیا کائنات نو کیا پیغام دے رہے ہیں، اتنا بڑا طاقتور اپنے ارادے دا بھی مالک نہیں، اپنی زبان تے بھی اختیار ہے۔ رب نہ چاہے اپنی زبان تے بھی اختیار نہیں آکھیا۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے جدوں وقت آیا ساریاں بیویاں خالی، اللہ اللہ، ایک بی بی دے پاس ایک بچہ احد شکے ہے، او دا پہلو مارے ہویا ادھرنگ قسم دا بچہ، عورت نے آن کے دائیں نے آن کے رکھ دیتا، جناب اے آپ دا ترکہ ہے۔ اللہ اللہ، اللہ رب العزت کیا دسنا چاہتے ہیں، اور دنیا کائنات دے مویاں کلو منگن والے ہو، اور دنیا کائنات دے محتاجاں کلو ایک ایک ٹکے دے محتاج کلو تویزاں دے نا تے پتر منگن والے ہو، اور پلیٹاں زعفران دیاں لکھا کے پتر منگن والے ہو، مولویاں پیران دے ڈھکوسلیاں دے اندر آ کے لونگ دم کرا کے پتران دی آس لگانے والوں، اے میرا وقت دا بادشاہ بھی ہے، نبی بھی ہے، جنوں انس دا بادشاہ ہے، وقت دا طاقتور ہے، روحانیت دے اندر بھی بلند ہے، دنیا دے اندر بھی بلند ہے، مادی لحاظ نال بھی سب تو اعلیٰ ہے، روحانیت دے اعتبار نال بھی مخلوق وچ سب تو بلند و برتر ہے، مگر میں بیٹے نہ دیواں تے میرا طاقتور نبی ہو کے بھی بیٹے لین دی طاقت ہے۔ اور آج میں اور آپ کیا کرنے ہیں؟ آج لوگ درباراں تے مزاراں تے مولویاں دے پاس جا کے دھیاں پتر منگدے نے، نتیجہ کیا نکلدا ہے؟ حضرات جدو رب دی بارگاہ نو چھوڑ کے جاندا ہے پھر بے عزت ہو کے واپس آندا ہے، جدو رب دی بارگاہ نو چھوڑ کے جاندا ہے اپنی جان گوا بیٹھدا ہے، جدو رب دی بارگاہ چھوڑ کے جاندا ہے پھر دنیا کائنات تے ذلیل ہو جاندا ہے۔ دیکھو دنیا تے اج لوگاں دے سامنے اللہ نے انہاں نو نمونہ عبرت بنا دیتا ہے، جو رب دی بارگاہ چھوڑ کے کائنات دے محتاجاں کولوں پتر لین گئے، کنہاں دیاں دھیاں بہناں نو مولویاں پیراں نے ننگا کر کے ننگے جسم تے چھاتیاں شرم گاہ کے تویز لکھ کے دنیا کائنات تے ذلیل و خوار کر دیتا ہے۔ کنہاں نو مولویاں تے پیراں نے تالاب دے اندر ننگا کر کے تے تالاب گندے دے اندر غسل دیوائے نے، کنہاں نو چھریاں تے کینچیاں دے پیراں نے آ کے انہاں دی عزت نو لیراں لیراں کیتا ہے، اور کئی جہان دی بازی گواہ بیٹھے نے۔ رب کائنات نے دنیا نو پیغام دیتا ہے، اور بد نصیبو محتاجاں دے دروازے تے جانے والو ساری کائنات دے وسائل دا ڈھیر لگا دیواں پھر بھی سلیمان میری بارگاہ دے اندر دھیاں پتراں دے اندر میرا محتاج ہے، اپنی مرضی کر سکدا۔ اج لوگ کیا کر رہے ہیں؟ محتاج، ٹکے ٹکے دا محتاج، ایک ایک پیسے دا بھکاری، ایک ایک مرید نو ہرس دی نگاہ نال دیکھنے والا، دنیا دے ایک ایک پیسے دی خاطر لالچی۔ آج میں اور آپ نے اس نو مشکل کشا بنایا ہے، بڑا طاقتور ہے، بندے مار کے دعویٰ کر دے میں زندہ کر دیاں گا۔ اللہ دا قرآن آکھدا دنیا دا طاقتور پیغمبر اللہ اللہ، وَلَقَدْ فَتَنَّا سُلَيْمَانَ وَلَقَدْ فَتَنَّا سُلَيْمَانَ وَأَلْقَيْنَا عَلَى كُرْسِيِّهِ جَسَدًا ثُمَّ أَنَابَ قَالَ رَبِّ اغْفِرْ لِي وَهَبْ لِي مُلْكًا لَا يَنبَغِي لِأَحَدٍ مِّن بَعْدِي إِنَّكَ أَنتَ الْوَهَّابُ۔ ہائے ہائے، اللہ پاک فرماندا ہے وَلَقَدْ
وَلَقَدْ فَتَنَّا سُلَيْمَانَ. اور دنیا دا طاقتور انسان متاں کوئی سمجھے جوے اپنے جادواں دے زور تے اپنی میاں اپنی پھونکیاں دے زور تے جنہاں نو غلام بنا کے ودا ہویا ہے. اللہ دا قرآن دا کوئی نہ فَسَخَّرْنَا لَهُ الرِّيحَ. اساں سلیمان علیہ السلام دے تابع ہوا کر چھوڑی آئی. والے سلیمان الرِّيحَ غُدُوهَا شَهْرٌ وَرَوَاهَا شَهْرٌ وَأَصَلْنَا لَهُ عَيْنَ الْقِطْرِ وَمِنَ الْجِنِّ مَن يَعْمَلُ بَيْنَ يَدَيْهِ بِإِذْنِ رَبِّهِ. اللہ پاک فرماندا ہے بھوکے نال نہیں اپنی ذاتی کمال نال نہیں اے جن بھی میں تابع کیتے یعمل بین یدیہ باذن ربہ. میں اللہ دے حکم دے نال میں سلیمان علیہ السلام دے جن تابع کر چھوڑے آن. اے بھوکیاں نال نہیں دماں نال نہیں چلیاں نال نہیں کشف نال نہیں اے میاں کسے حضرت صاحب دی نظر کرم دے نال نہیں. یعمل بین یدیہ باذن ربہ ومن یزغ منہم عن امرنا نذقہ من عذاب السعیر. اللہ اللہ اے جن میں انہوں اپنے حکم دے نال تابع کر چھوڑے اے میری مرضی نال کم کریں دیان. اللہ دا قرآن دا یعملون لہ ما یشاء من محارب و تماثیل و جفان کالجواب و قدور الراسیات. اے شکرا قلیل من عبادی الشکور. بڑیاں بڑے بڑے محال بناون والے دنیا دا ایڈا کوئی طاقتور کوئی نہیں آیا. اللہ پاک فرماندے نے میں ایڈا طاقتور بنایا کہ میرے پیغمبر سلیمان علیہ السلام دے کاریگر جڑیاں کھاون واسطے سانکاں پلیٹاں تھالیاں براتاں بنیندے آن جفان کل جواب. ایڈیاں وڈیاں تھالیاں کھاون واسطے ایڈیاں وڈیاں سانکاں براتاں بنیندے آن کل جواب جویں تالاب ہوندے نے وڈے وڈے. لے آؤ کوئی ایڈا طاقتور. اللہ پاک فرماندا ہے وقدور الراسیات تے اودیاں دیگاں اتنیاں وڈیاں ہوندیاں کہ انہاں نوں جن بھی چولہے تو ہلاؤن دی طاقت نہ رکھ دے. اتنیاں طاقتاں میں دے چھوڑیاں سلیمان علیہ السلام نو تے ساری کائنات دے جن تے انسان دے تابع کر چھوڑے. وحشر سلیمان جنودہ من الجن والانس والطیر فہم یوزعون. انسان بھی جن بھی پرندے بھی اللہ اللہ فرما بردار. اتنی طاقت کوئی حزب اختلاف کوئی نہیں کوئی اپوزیشن کوئی نہیں. ہر طرف فرما برداری ہی فرما برداری. دنیا دے خباثت و شرارت دے سر چشمے اللہ نے سر نگوں کر چھوڑے نے. کہیں کوئی سازش کرنے والا بھی نہیں ہے کہیں کوئی سلیمان علیہ السلام دے خلاف آواز اٹھان والا بھی نہیں ہے. اتنا طاقتور کہ جن انسان پرندے آ رہے ہیں. اللہ نے ایک واقعہ نقل کیتا ہے. اللہ دسنا چاہتے ہیں کہ آؤ کتنا اس میں فراوانی دیتی کتنی فراوانی دیتی ہے. سلیمان علیہ السلام ایک دیڑے ہوا تے تخت دے نال آ رہے نے. ہوا تے بیٹھ کے تخت تے چل دیں کہ جگہ آئی بڑی سرسبز و شاداب پھلاں دی موسم. ہوا نے حکم دیتا تخت روک دے.
تلے ٹردے آندے نے درختاں دے پھل پھل ویکھدے آندے نے اللہ تعالیٰ دی قدرت دے نظائر عجائبات قدرت دا مشاہدہ کردیاں اے آندے پینے تاں جو ایک ایسی جگہ تے آئے کہ جتھے رب دی چھوٹی جی مخلوق چیونٹیاں اپنے رزق دی تلاش دے اندر ماریاں پھر رہیاں سن، رزق دی تلاش واسطے کھڈاں وچوں بلاں وچوں نکلیاں ہوئیاں سن، اور انہاں دی ایک سردار چیونٹی جو انہاں دی نگرانی تے مامور ہے، اس نے دیکھیا کہ سلیمان علیہ السلام اپنے لاؤ لشکر دے نال پھلاں در بوٹیاں در اللہ دے عجائبات قدرت در دیکھ دے آ رہے نے، تے چھوٹیاں چیونٹیاں اے پیر دے اندر سینکڑے دی تعداد دے اندر بھی آ جان تے جس دے پیر تلے آ جان انہوں احساس تک ہوندا اللہ اللہ حتی اذا تولا واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان۔ چیونٹیو جلدی کرو اپنیاں بلاں دے اندر اپنیاں کھڈاں دے اندر ٹر جاؤ، جلدی کرو کھانا پینا چھوڑ دیو، اے چرنا چگنا چھوڑ دیو، رزق دی تلاش چھوڑ دیو، کیونکہ متا تلاش ہے رزق دے اندر جان بھی گواں بیٹھو نہ ہے۔ اے طائر لاہوتی اس رزق سے موت اچھی جس رزق سے پرواز میں آتی ہو کوتاہی، چیونٹیو انہیں مر ونجن نال رزق دی تلاش دے اندر موت آ جائے نا جلدی کرو اپنی کھڈاں دے اندر ٹر جاؤ کیوں لا یحطمنکم سلیمان۔ اللہ دا پیغمبر سلیمان اگے آندا پیا ہے، اس واسطے سلیمان علیہ السلام دا نام لے کے آخری پئی ہے لا یحطمنکم سلیمان و جنودہ، اگے سلیمان علیہ السلام تے پیچھے لشکر آندا پیا ہے، تانوں لتاڑ دین گے مر جاؤ گی، اس واسطے کھڈاں دے اندر چلیاں جاؤ، وَهُمْ لَا يَشْعُرُونَ، انہاں نوں پتہ لگنا۔ ہائے اللہ نے کہ چھوٹی جی مخلوق چیونٹی کو دنیا کائنات کا ایک بہت بڑا مسئلہ حل کر دیتا ہے۔ اور جنہ دے چھیڑ آکھ دے فلانے حضرت صاحب کو جنہ دا چھیڑے اور جنہ دے تابع نے موکلات نے، اس نے الٹی سورت یاسین دا چلہ کیتا ہے، اس نے الٹی کل شریف دا چلہ کیتا ہے، اس نے الٹی سورت فاتحہ 1.25 لاکھ باری پڑھی ہے، موکلات اس دے تابع نے، جن اس دے تابع نے، حضرات اس واسطے وہ چوریاں لب لیندے نے، انہاں نوں چھپیاں چیزاں دا پتہ چل جاندا ہے، وہ پردے دیاں اوٹاں وچوں جان لیندے نے، غیب دیاں خبراں دین دے دعوے دارو۔ اللہ پاک فرماندا بد نصیبو اتنی بڑی کھوپری تانوں دتی ہے، اشرف المخلوقات بنایا ہے، اتنا بھی تانوں احساس نہیں ہے، اتنا بھی پتہ نہیں ہے، تہاڈے مولوی چلیاں دے دعوے کرنے والے، تہاڈے پیر الٹی چچی زکاتاں دینے والے دعویٰ کردے نے موکلات دے تابع ہون دا، مینوں اللہ ہون دی قسم ہے میں تے جنہاں نوں حضرت سلیمان دا فرما بردار غلام بنایا ہے، جن دائیں بائیں میرے سلیمان علیہ السلام دے چل دے نے، دنیا دے بڑے بڑے شیطان و سرکش بھی میں سلیمان پیغمبر دے تابع دار بنائے نے، وشیاطین کل بناء وغواص وآخرین مقرنین فی الاصفاد، میرے سلیمان دے پاس اتنی طاقت ہے، زنجیراں دے اندر جکڑ کے جن رکھے ہوئے نے، اور پرندے بھی اس دے ساتھ چلنے والے، لیکن سنو میرا جنہ دا بادشاہ پیغمبر بھی اس نو بھی غیب دا پتا وَهُمْ لَا يَشْعُرُونَ، آئی ہوئی پیر دے تلے چیونٹی دا بھی پتا لگنا۔ اج دنیا دے بھکھے ننگے، دنیا دے دولت دے حواس پرست، خواہشات نفس دے پجاری، لوگاں دی عزت و آبرو نو لوٹنے والے، رب کعبہ دی قسم اج غیب دے دعوے دار نے جی فلاں ایسے کر دیں گے، یہ ہو جائے گا، ساڈے حضرت صاحب نو بادشاہ سال پہلے دا پتہ چل جاندہ ہے، ساڈے حضرت صاحب
صاحب نو فلاں جگہ تے بیٹھے نو پورے ملک دا پتہ چل جاندہ ہے. ساڈا حضرت صاحب کشف کرے گردن جھکائے تے پورا جہان اس دے سامنے ہو جاندہ ہے. ساڈا حضرت صاحب اکھاں بند کرے تے پوری دنیا روشن ہو جاندی ہے. رب کائنات فرماندے او کائنات دے بد نصیبو تواڈے حضرت اکھاں بند کرن تے سب کچھ نظر آ جاندہ ہے. میرا دنیا دا طاقتور انسان اکھاں کھولے پھر بھی پہر تلے آئی ہوئی چیونٹی دا بھی پتہ چلدا. لوگو سنو اللہ دی قسم اہل حدیث مزاراں دا دشمن نہیں ہے. مزار بناون دا بھی قائل نہیں اور مزار گراون دا بھی قائل نہیں ہے. سن لو اہل حدیث اللہ والے دیاں قبراں دا دشمن نہیں ہے لیکن اہل حدیث مزاراں دی اوٹ دے اندر ہون والی بے حیائی دا دشمن ہے. مزاراں دی اوٹ دے اندر لوگاں دی عزت و عصمت و عزت نو پامال کرنے والے دا دشمن ہے. مزاراں دی اوٹ دے اندر چرس و شراب تے بھنگ دے کاروباریاں دا اہل حدیث دشمن ہے. اہل حدیث جاندا ہے کہ جیسے اہل حدیث دی مساجد لوگاں دی عزت و آبرو دی محافظت دی ضمانت نے کائنات دے اندر آج تک کوئی مثال نہیں ہے کہ اہل حدیث دی مساجد دے اندر بہو بیٹیاں دی عزت نو بے آبرو کیتا جائے. تواڈے مزار دنیا کائنات دی بہو بیٹیاں دی بے عزتی کرن دے مرکز بن چکے نے. تواڈے مزارات دی اوٹ دے اندر لوگاں دی معصوم تھیاں دی عصمت نو پامال کیتا جاندا ہے. تواڈے مزارات دی اوٹ دے اندر لوگاں دے مال ہڑپ کیتے جاندے نے. تواڈی مزارات دے اوٹ دے اندر اس قوم دے نوجواناں نو نشئی اور بھنگی بنایا جاندا ہے. سن لو رب کعبہ دی قسم اہل حدیث دا مطالبہ ہے کہ جس طریقے اہل حدیث دی مساجد لوگاں دے عزت مال آبرو دی حفاظت دی ضمانت نے حکومت نو چاہیے کہ انہاں مزارات نو بھی لوگاں دی عزت و آبرو دی ضمانت بنایا جائے. اج مزارات یہ بابا کرامت اللہ 5 بندے مار دیندا 20 بندے قتل کر دیندا. دنیا دا ہوس پرست خواتین نو ننگا کر کے ہائے ہائے آسمان نہ پھٹ گیا جنہ کسی دی بہو بیٹی دے کپڑے اتار دیتے ظالم نے. زمین ریزہ ریزہ ہو کے اور لوگوں زمین شک نہ ہو گئی جدو کسی دی بہو بیٹی نو ننگا کر کے ظلم و ستم دا شکار کیتا گیا ہے. لیکن اس دے اندر قصور صرف دنیا دے اس بد نصیب دا نہیں، قصور میری اور آپ دی سوچ دا بھی ہے. اللہ دی بارگاہ نو رب دے دربار نو چھوڑ کے غیراں دے دربار تے نہ جاندی تے کدی بے عزت و بے آبرو نہ ہوندی. اللہ دی بارگاہ جائے ہویا کدی بے آبرو ہوندا. اللہ اللہ یہ چیونٹی کیا کہہ رہی ہے؟ عقیدہ توحید دس رہی ہے کہ دنیا دا طاقتور انسان بھی پس پردہ غیب نو جاندا. ہائے ہائے تے سلیمان علیہ السلام نے بھی عقیدہ توحید نو کیسے سمجھایا ہے. سلیمان علیہ السلام نے بھی اس چیونٹی دی بات سنن دے بعد کیا الفاظ مالک کائنات دی بارگاہ دے اندر آکھے نے. اللہ اللہ چیونٹی ادی کھڑی لا یحتمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون. ایک گل سنی اللہ اللہ ناراض نہیں ہویا. آج تک کسے موئے دے پارو عقیدہ رکھیا جائے کسے مردے 100 سال دا 1000 سال دا موئے دے بارے کوئی کہہ دے اے بابا موئے ہویا ہے اے قبر چ جیندہ نہیں اے سندا نہیں اس نو پتہ نہیں لگدا تے مرید سیخ پا ہو جاندے نے. لوگ مرن مارن تے آ جاندے نے اس نو انبیاء اولیاء دا توہین کرن والا قرار دیندے نے. اے جی بزرگاں دا گستاخ ہے اس نے بزرگ دی توہین کیتی ہے. ہزاراں سال دے دنیا تو رخصت ہوئے قبر دے اندر پے ہوئے اس بابے دے وجود دے بارے اس نے عقیدہ رکھیا ہے کہ بابے دا وجود بے بس ہے، نہ حرکت کر سکتا ہے، نہ جان سکتا ہے، نہ سن سکتا ہے، نہ دیکھ سکتا ہے، نہ اس نو کوئی پتہ ہے دنیا دا کیسے دنیا تے وقت گزر رہے نے، کون آ رہے ہے، کون جا رہے ہے، کون بیمار ہے، کون شفا یاب ہے، کس نو کیا کیا بیماری ہے، کیا کیا ذہنی ٹینشن ہے، کس قسم دے اندر مبتلا ہے. ایک قبر دے اندر پے ہویا ہزاراں سال دا بابے دا وجود بے بس کچھ جاندا نہیں، کچھ دیکھدا نہیں، کچھ سندا نہیں. لوگ کہندے نے اس نے توہین کیتی ہے. آئیے سلیمان علیہ السلام نو اللہ نے چیونٹی جیسی چھوٹی جی مخلوق دا جملہ سنایا ہے کہ سلیمان وقت دا بادشاہ ضرور ہے، سلیمان جن
عقیدہ ہے کہ چھوٹی جی مخلوق بھی کہندی ہے کہ سلیمان دے پیروں تلے آئی ہوئی چیونٹی دا بھی سلیمان نو پتا۔ اللہ اللہ، سلیمان علیہ السلام دا رد عمل کیا ہے؟ اللہ اللہ، فتبسم ضاحکا من قولها، اللہ دا قرآن ہے، فتبسم ضاحکا من قولها قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی ان اعمل صالحا۔ اے میرا اللہ، تیرے بڑے بڑے انعام، بڑے بڑے احسان، اللہ اے بھی تیرا کیڈا وڈا انعام ہے کہ ایک چھوٹی جئی چیونٹی دی گل بھی میرے کنا تک پہنچا چھوڑی، تے ایک سچی گل چیونٹی دی سنن دے بعد حضرت صاحب کیا فرماندے ہیں؟ رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی۔ او میرا اللہ مینوں توفیق عطا فرما، او میرا اللہ جے تو توفیق نہ دے، تیری رحمت شامل حال نہ ہوئے، میں دنیا دا طاقتور ہو کے بھی اللہ تیرا شکر بھی ادا کرن دی طاقت کوئی نہیں رکھدا۔ میری زبان چوں شکر دے جملے بلواونے تے تو بلواونے نے، میرے جسم چوں شکر دے اعمال صالحہ دیاں حرکتاں کرواونیاں تے تو کرواونیاں نے۔ او میرا اللہ جے تیری مرضی نہ ہوئے میں تے اپنی زبان چوں شکر دے کلمے کہن دی بھی طاقت نہیں رکھدا، تیری توفیق نہ ہوئے میں تا تیری بارگاہ چ اعمال صالحہ دی بھی توفیق رکھدا نہیں ہے۔ قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی ان اعمل صالحا قال رب ادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ اللہ ہائے ہائے، انعام کتنا بڑا ہے آکڑیا نہیں ہے۔ اج میرے اور آپ تے جتنے بڑے احسان ہوندے نے اللہ دے، جتنی نعمتاں زیادیاں ہوندیاں نے، جتنی دولت دی فراوانی ہوندی ہے، جتنی صحت تندرستی ہوندی ہے، جتنا اللہ اولاد دی نعمت دیندا ہے، مال دولت دیندا ہے، تندرستی دیندا ہے، خاندان کنبہ قبیلہ دیندا ہے، عزت آبرو دیندا ہے، اتنا وقت دا چودھری رب دی بارگاہ چ اکڑدا جا رہا ہے، اتنا دی دھون دے اندر، اس دی گردن دے اندر تکبر دا سریہ پہندا جا رہا ہوندا ہے۔ جتنا صحت مند، جتنا دولت مند، جتنا طاقتور ہوندا جاندا ہے، اتنا رب دی بارگاہ وچوں نسدا جا رہا ہے۔ اے دی آرزو بڑھدی جا رہی ہے، جتنی دولت بڑھدی جا رہی ہے اتنی آرزو کیا ہے؟ کاش کہ میں بھی ایم این اے دی لسٹ وچ ہو جاواں، کاش میں ایم پی دی لسٹ وچ ہو جاواں، کاش میں بھی وزراء دی لسٹ وچ ہو جاواں، کاش میں بھی فلانے دی لسٹ وچ ہو جاواں، کاش میں بھی فلانی پارٹی دا ممبر بن جاواں۔ سنیے سلیمان علیہ السلام تے جتنے احسان رب دے پڑھدے جا رہے نے، کیا فرمانے؟ قال رب ادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ اللہ میرے تے جتنے احسان پیا کرنے دا تقاضا ہے کہ مینوں اپنے نیک بندیاں دی لسٹ وچ شامل کر دے۔ اج اساں آکھنے کہ دنیا دا دولت مند رو رو کیا کہ اللہ مینوں نیکاں دی لسٹ شمار کر دے۔ نہیں، جتنی زیادہ دولت آندی جاندی اتنا زیادہ اکھاں پٹیندیاں جا رہی ہیں۔ کاش میرا 99 نمبر ہے، ہن میرا 80 نمبر دولت دے اندر آ جاندا، میرا 3 نمبر ہے دنیا دے دولت ترین انساناں دے اندر، کاش میں نمبر 1 دنیا دا دولت مند بن جاواں، میرا اتنا نمبر ہے، کاش میں اتنا بن جاواں، مینوں 5 سال واسطے اقتدار ملے ہے، کاش میری زندگی دے آخری سانس تک اقتدار میرے نام الاٹ ہو جائے۔ اور سنو اللہ دا پیارا پیغمبر مقد دا حکمران نہیں، اللہ میری حکومت وچ اضافہ فرما، اللہ میری دولت وچ اضافہ فرما، اللہ میرے اقتدار نو طویل فرما۔ نہیں نہیں، احسان و انعام دے بعد کیا کہہ رہے اللہ؟
لائے ہے، تیرے احسانات دا شکریہ اس بات دے اندر ہے کہ اللہ میں تیرے نیک بندیاں دی صف وچ ہو جاواں، او بھی اپنی مرضی نال نہیں، بے رحمت کا تیری مرضی نہ ہوئے تے میں نیکاں دی لسٹ وچ نہ لکھاون دی بھی طاقت نہیں رکھدا۔ اجے پہنچی ہوئی سرکار ہے، اے بادشاہ بڑی اچھی سرکار ہے، تانوں کیا پتا ہے لکھے چ میکھا مار لیندا ہے، دعوے۔ اور سلیمان علیہ السلام دعوے نہیں، عاجزی ہے، انکساری ہے۔ اللہ نے کائنات دے اس اچے پیغمبر، کائنات دے طاقتور پیغمبر دی موت دا تذکرہ کرن دے بعد دنیا کائنات نو نقشہ دسیا ہے کہ لوگو اتنا طاقتور جنت حکومت کرنے والا میرے فیصلے دے سامنے اتنا بے بس ہو جاندہ ہے کہ دنیا دے طاقتور ترین انسان نو اپنے وجود نو کھڑا کرن واسطے ایک سوٹی دا سہارا لینا پہندا ہے۔ بڑا طاقتور، میرا فیصلہ آ گیا ہے، ہن کیا ہے؟ جن کول نے، او توجہ کرو، ہائے ہائے، جن کول نے، وزراء کول نے، مشیر کول نے، انسان کول نے، اللہ دا نبی ہے، اللہ فرماندے نے سا فیصلہ کر لیا دنیا دے شیطاناں نو جکڑن والا آج ساڈے فیصلے دے سامنے اتنا بے بس ہے کہ اسرائیل نو موت دے فرشتے نو آکھدا ہے او موت دے فرشتے مینوں میں مسجد بناونی ہے، اس واسطے تو ایسا کر مینوں تھوڑی جی مہلت دے، میں اپنے وجود نو سوٹی دے سہارے تے کھڑا کر لواں۔ لوگو اج سوچئے ٹھنڈے دل نال، میں اور آپ اج اللہ دے باغی بن کے مخلوق دی درگاہ تے جا کے سجدہ ریز ہونے ہیں، گڑ گڑانے ہیں، اے بابا دھنکا مینوں 2 سوٹے مار دے میرا بھی اقتدار بن جائے، اے بابا لالی سن کروڑی لے گڑ دی روڑی دے پتران دی جوڑی، اے بابا گھمکول تے پتر دے گول مٹول، کوئی ادے بابا شاہ جمال پتر دے رتا لال، کوئی ادے بابا نور ہر بلا دور، کوئی ادے امام بری کھوٹی قسمت کرو کھری۔ اللہ پاک فرماندے نو دنیا دے بد نصیبہ آمد نو دساں ساری کائنات دا طاقتور، ساری کائنات دا طاقتور میرے فیصلے دے سامنے کسے بے بسی دی تصویر کھڑا ہے۔ رب دا قرآن آکھدا ہے فلما قضینا علیہ الموت، اساں جس ویلے فیصلہ کر لیا ہے کہ اپنے سلیمان علیہ السلام نو موت دا ذائقہ چکھا دئیے، ہن دنیا تے اس نو نہیں رہن دینا۔ اللہ فرماندا ہے فلما قضینا، اے فیصلہ اساں کر لیا ہے، جداں اساں فیصلہ کر لیا ہے اللہ پاک فرماندے نے دنیا دا طاقتور انسان میرا لاڈڑا نبی ہو کے بھی میرے فیصلے نو چیلنج کر سکدا، میرے فیصلے دے اگے اپیل نہیں کر سکدا ہے۔ حضرت سلیمان علیہ السلام نو اسرائیل آن کے کہندا حضرت جی ہن تہاڈا فیصلہ عرشاں تے لکھیا گیا ہے کہ تساں اتنے وقت تو اس دنیا تو ٹر وینا ہے، دنیا تے نہیں رہ سکنا ہے۔ حضرت صاحب فرماندے نے تینوں پتہ ہے میں مسجد پیا بنوائنا تے مستری جن لگے ہوئے نے، جن لگے ہوئے نے، جداں میرا پتہ لگ گیا جو موت آ گئی ہے یہ مسجد ادھوری رہ جائے گی، کم نہیں ہوئے گا۔ فرمایا اللہ دے پاک پیغمبر جی اے جتنی آکھنیاں نہیں اس نو کر جائے فیصلے لکھ لینے، اساں تے اللہ دے فیصلے دے اندر ایک لحظے دی بھی تقدیم تاخیر کر سکدے۔ حضرت سلیمان علیہ السلام نو پتہ ہے کہ اللہ دے فیصلے کہیں دے پیار نال بھی ٹل دے نہیں ہیں، اللہ دے فیصلے نو کوئی دنیا دا پیار بھی ہٹا نہیں سکتا ہے، اللہ دے فیصلے نو دنیا دے صاحب اقتدار بھی چیلنج نہیں کر سکتا ہے۔ فرمایا چنگا وہ اسرائیلا وہ یار میں کو محراب دے اندر کھڑا ہومن دے، اے سوٹی دے سارے تے سوٹی لئیے اپنی کھاٹی تلے دیتی ہے تے اس طریقے نال ہو کہ محراب وچ کھڑے ہو گئے نے جویں اگے کدی عبادت کرندے آن، اللہ دا ذکر کرندے آن، اللہ دا پیارا پیغمبر جنہ انساناں دا بادشاہ ہن سوٹی دا سہارا لئی کھڑا ہے۔ اللہ پاک فرماندے نو کائنات والے ہو جداں میں کھسن تے آواں تے سوٹیاں دے سہارے ہی کھس لیندا ہونا، میں دنیا دا طاقتور بادشاہ
بادشاہ بے سہارا ہو جاندہ ہے. اے سارے سہارے میری طرف ہوندے نے. جے تڑی میں سہارا دتی رکھاں دنیا قائم رہندی ہے. جداں میں سہارے کھچ لواں دنیا دا طاقتور انسان بھی بے سہارا ہو جاندہ ہے. فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ الا دابۃ الارض. حضرت صاحب محراب دے اندر سوٹی دے سہارے تے کھڑے ہوئے نے. اللہ نے جتنا اندازہ چاہیا جتنا مقدر دے اندر آئے جن مسیت بنیں دے رہے مستری لگے رہے مزدور لگے رہے. رب نے دنیا کائنات نو پیغام دینا کہ لوگو جدہ میں سہارے کٹ دیواں وقت دنیا دے سہارے کم نہیں آندے رہندے. فلما خرا اللہ پاک فرمانے نے میں سیونک نو سیوی نو حکم دیتا ہے سلیمان علیہ السلام دے ڈنڈے نو کھانا شروع کر دے. اے سوٹا کھاندی رہی ہے کھاندی رہی ہے کھاندی رہی ہے. اللہ پاک فرمانے تاکل من ساتہ جنہ دا بادشاہ ہائے ہائے توجہ کرنا جنہ دا بادشاہ انسانہ دا بادشاہ پرندیاں دا بادشاہ اور جندے وہ سامنے تانبے بھی پانی طرح ہو جاندے آن. آج او دا خاص سوٹا او دے اپنی کھاڑی تلے تے سیونک سیوی کھاندی پئیے سیوی نو روکن دی طاقت ہائے ہائے ہائے. آج اس دے سوٹے نو جس دے سہارے تے کھڑا ہے دیمک نے کھانا شروع کر دیتا ہے. دنیا کائنات نو اللہ دا پیغام کیا ہے کہ اقتدار وقار دنیا دی ہر شے میرے حکم دے نال ہے. جدہ میری مرضی نہ ہوئے اور جنہ دے بادشاہ دے آکھے کدی دیمک تے چیونٹی بھی لگدی نہیں ہے. جدہ میری مرضی نہ ہوئے پھر دنیا دی چھوٹی جی مخلوق کہ سیونک نو بھی دنیا دا طاقتور انسان اپنے سوٹے دے کھاون تو روک سکدا. ہائے ہائے ہائے. مولویاں دے اپنے پتر ہوندے نہیں لوگاں نو پتر پہ دیندے نے. ساڑھے ایک اپنا بدنصیب اہل حدیث مولوی ہے. میں اپنی بات کرنا ہوں 25 سال ہو گئے نا اس نو شادی نو پتر کوئی نہیں دھی کوئی نہیں مظفر گڑھ دے علاقے دا تے اللہ دی قسم جمعے والے دڑے مسیح تے جبا کے بیبیاں نو لونگ دم کر کے دیندا ہے کہ جنوں لونگ دم کر کے دے ساؤں پتر مل جائے گا. اللہ دی قسم اہل حدیث کہلا کے بھی جڑا بندہ رب دی عزت عظمت توحید نو پامال کردا ہے اہل حدیث 1000 مرتبہ کہلائے کدی جنت دا حقدار نہیں بن سکتا ہے. یہ سلیمان پیغمبر جن جس دے سامنے دم مار دینے جن جس دے سامنے کھانگن دی طاقت نہیں رکھ دے آج اس دے سوٹے نو سیونک اور دیمک کھا رہی ہے. رب دسنا چاہتا ہے موت آ جائے تے اتنا بے بس ہو جاندہ ہے نبی بھی کہ اپنے سوٹے نو دیمک کو بچا سکدا. اللہ اللہ. تاکل من ساتہ فلما خرا ہائے ہائے ہائے. اللہ تیرے قرآن تو قربان جاواں. فلما خرا جاؤ قرآن دا ترجمہ کرنا. فلما خرا جدہ سلیمان علیہ السلام دا وجود بے وس ہو کے ڈھہ گیا ہے گر گیا زمین تے آ گیا ہے اپنی مرضی نال نہیں آیا بے وس ہو کے خرا بے سہارا ہو کے زمین تے گر گیا ہے. فلما خرا تبینت الجن لو کانوا یعلمون الغیب. اس لے جن پٹن لگا ہائے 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 سانو تا غیب دا پتہ کوئی نہیں سانو تا اتنا ہی پتہ کوئی نہیں لگا جو جڑا کھلوتا ہے دے اندر روح دا سانس بھی آندہ پہ ہے یا کوئی نہ اتنا بھی پتہ نہیں لگا جڑا سوٹے دے سہارے تے کھڑا ہے دے اندر روح موجود ہے یا کوئی نہ. اللہ پاک فرماندا ہے فلما خرا تبینت الجن اس لے جنہاں نو پتہ لگا تے آکھن گے ہائے کاش. فلما خرا تبینت الجن لو کانوا یعلمون الغیب
المہین، اتنا سال 6 مہینے ایسا انہیں مریندے رہے ہیں، انہیں ڈر دی وجہ کر کے ساڈا پانی سکیا رہ گیا ہے، انہیں پتھر چا چا کے مسیت بنیندے رہ گئے ہیں۔ ہائے سانو پتہ ہوندا، حالانکہ کول لگ دے کھڑے نہ آندے کھڑے نہ ویدے کھڑے نہ، مگر وقت بھی انہوں نے پتہ نہیں لگا جو دے اندر سادی ڈوری بھی قائم ہے یا کوئی نہ۔ اللہ دسنا چاہتا ہے جنہاں نو غیب دے دعوے کرن والے ہو اور جنہاں دے چھیڑ دے دعوے دار ہو، میرے پیغمبر سلیمان علیہ السلام دی صحبت جران والے مسجد دے مزدور جن بھی انہاں نو بھی پتہ نہیں لگا جو سلیمان علیہ السلام زندہ کھڑا ہے یا آپ دا روح اس دنیا تو پرواز کر گیا۔ حضرات آئیے، اللہ نے قرآن مجید کے اندر اس عظیم روحانی اور عظیم مادی طاقتور انسان دی موت کا تذکرہ کر کے دنیا کائنات نو پیغام دیتا ہے کہ لوگوں ساری کائنات تو زیادہ طاقتور میرا اللہ دی ذات ہے۔ ساری کائنات دا طاقتور انسان اللہ دی بارگاہ دے اندر محتاج ہے، بے نیاز نہیں، بے بس و لاچار ہے، سمد و غنی نہیں ہے۔ ساری کائنات میرے مالک دے فیصلے دی محتاج ہے۔ آئیے لوگوں عقیدہ توحید اپنائیے، اپنی عزت نو پامال ہون تو بچائیے، اپنی بہو بیٹیاں دی عزت نو خراب ہون تو بچائیے، اپنے عقیدے نو خراب ہون تو بچائیے، اپنی جاناں نو دنیا کائنات دے لفنگیاں دے ہتھاں وچوں ایذاء و تکلیف تو بچائیے، اپنی بہو بیٹیاں دے پردے دی حفاظت کیجئے، اپنے عقیدے دی حفاظت کیجئے، اپنے بچیاں نو مزاراں دے نا تے نوراتے بٹھا کے انہاں نو چرسی بھنگی ہون تو بچائیے۔ آئیے رب ذوالجلال دی قسم ہے، اے تے اللہ دے فوت شدہ ولی نے، اے زندہ نبی بھی ہے اور طاقتور بادشاہ بھی ہے۔ اللہ دنیا کائنات نو دستا ہے زندہ نبی ہو کے وقت دا طاقتور انسان ہو کے بھی میری بارگاہ دے اندر میرے فیصلے دا محتاج ہے، تو دنیا دا کون انسان ہے جو مرن دے بعد اللہ دی تقدیر دے فیصلے کرے، کسی نو دھیاں تے پتراں دے فیصلے کرے، کسی نو بیماری و شفا دے فیصلے کرے، کسی نو بھکھے ننگے کرن دے فیصلے کرے، کسی نو رزق دے فیصلے کرے۔ رب کعبہ دی قسم دکاناں دے متھے تے تویز لکھانے والو سن لو، رب کعبہ دی قسم کسے مولوی دا تویز کسے دے رزق دے اندر نہ کمی کر سکتا ہے نہ اضافہ کر سکتا ہے۔ اور چھوارے تے لونگ دا دم کروا کے پتراں دی آس لگانے والو رب نہ دے تے وقت دے بادشاہ سلیمان علیہ السلام نو اولاد کو خالی بنا دیندہ ہے۔ آئیے عقیدہ توحید اپنائیے کہ اس بادشاہ خالق کائنات شہنشاہ مطلق دے محتاج بن جائیے۔ اللہ مینوں اور تانوں عقیدہ توحید تے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔